تَشْتَغِي أَنفُسُكُمْ تے اونا جنتا وچ جو چاہو گے مل جائے گا وَلَكُمْ فِيهَا مَا تَدَّغُونَ نُزُلًا مِّن غَفُورِ الرَّحِيمِ میری توحید واسطے اور میرے پیغمبر دی سنت واسطے دنیا تے دکھ اٹھا کے آن والے ہاں جدو میرے کول آو گے تے میں اپنے فرشتیاں نو کہہ دیواں گا جنت دے حوروں غلمان نو کہہ دیواں گا اور جن نے دکھ اٹھا کے آیا انہیں نو راحت پہنچا دیو اے ہے ولیاں دی تعریف ولیاں دے صفات اجے نہیں سمجھے میں ذرا اگے بھی جانا ہے میں ہور ایک مقام سناواں کہ ولیاں دے کی صفات نے تاکہ تسی کسے نتیجے تے پہنچ سکو اج سن لو سپارہ 19واں نکل آیا اللہ فرماندے نے وا عباد الرحمن وعباد الرحمن الذين يمشون على الارض هونا واذا خاطبهم الجاهلون قالوا سلاما قران سنتے جی کردا جے لو سن لو تے کلیجے ٹھار لو آواز آتی ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انها ساعت مستقرا ومقاما والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أساما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل صالحا عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنا وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها سما وعميانا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما أولئك يجزون الغرفة بما صبروا ويلقون فيها تحية وسلاما اللہ جس پیغمبر تے مقدس کلام تے چٹھی اتاری آ او دے روضے تے کروڑوں رحمتاں دی برکھا نازل فرما آمین سن لا ذرا قرآن تے میرے بھائی تو بھی ہو جا ولی الرحمان اللہ فرمان دینے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا
اللہ دے بندے جدو زمین تے چل دے نے تے زمین نو وی دکھان دے نہیں چال بڑی نرم قدم بڑے نرم ہائے ہائے تے ایک دا مانا اے بھی ہو سکتا ہے ننگ دے تر دے پھر دے یمشون علی الارض ہونا ننگ دے پھر دے اوئے او دکھان دے ہی نہیں کسے نو دکھان دے رب دے بندے دکھان دے ہی نہیں اگے ذرا آنا فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا تے جدو جہلانا مخاطب ہوندے نے تے کہندے نے السلام علیکم پتہ اے لگا کہ رب دے ولیاں دی اے وی نشانی اے کہ او ملدیاں گلدیاں جاندیاں آندیاں ایک دوجے نو سلام کہندے نے کی کہندے نے بولو سلام علیکم السلام علیکم اے ہے سلام قرآن والا تے صحب قرآن والا تے اولیاء الرحمن والا ایک سلام پتا دے کیے ننگ دیا ننگ دیا یا علی تے اگوں جواب کی دیندا اگوں اسی آنے نا وعلیکم السلام او آندا اونے تے آکھیا السلام علیکم دی جگہ کی آکھیا یا علی تے او وعلیکم السلام کی آندا مولا یا علی یا علی تے وعلیکم السلام مولا یا علی اے تیرا سلام ہے تیرا تے قرآن والا رحمان والا صحب قرآن والا اولیاء الرحمان والا اللہ فرمان دینے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا تے تیرا سلام کی ہے گڈ مارنے اے وہلا قرآن ہی قرآن اینو پڑھیا سنیا کر سبحان اللہ سبحان اللہ میں کیڑا کیڑا مقام اج سنا دیا سنو نا ذرا والذین یبیتون لربہم سجدا و قیاما کہو سبحان اللہ والذی ادھر سارے ویکھو والذین یبیتون لربہم سجدا و قیاما میرے ولی راتاں گزار دینے چگے بن بن کے دکانہ لٹ لٹ کے لوکاں دے پانی وڈ وڈ کے پٹھے وڈ وڈ کے ڈنگر کڈ کڈ کے انہاں دی رات انج نہیں گزردی والذین یبیتون لربہم سجدا و قیاما اور تسی بھی حکمرانو سن لو رب دے ولیاں دیاں راتاں کلباں چ نہیں گزردیاں رب دے ولیاں دیاں راتاں اے شراباں چ نہیں گزردیاں رب دے ولیاں دیاں راتاں سینمیاں وچ نہیں گزردیاں والذین یبیتون لربہم سجدا و قیاما رب دے ولیاں دیاں راتاں سینمیاں چ نہیں گزردیاں مصلیاں تے گزردیاں نے سراباں دے پیالیاں تے نہیں گزردیاں یبیتون لربہم سجدا و قیاما ام مجاورو پاکستان دیو مجاورو پاویں کو حکمران مجاورے
تے پاوے کو عام انسان مجاور ہے او بھی سن لوے والذین یبیتون لربہم سجدوں وقیاما اے قبراں دے مجاوراں دیاں راتاں شرساں تے پنگاں کوٹ کوٹ کے پی پی کے گزر جاندیاں نے اللہ فرماندے نے میرے ولی یبیتون لربہم سجدوں وقیاما میرے ولیاں دیاں راتاں گزر دیاں نے سجدے کر دے گزر دیاں نے تے ہاتھ بن کے گزر جاندیاں نے سجدے تے رکوع وچ گزر جاندیاں نے قیام تے قعود وچ گزر جاندیاں نے اگے سن لا نظر آ اللہ فرماندے نے پے والذین یقولون ربنا والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم آمين کہہ دیو والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم ان عذاب كان غراما اب میرے ولی آندے نے دنے تے رات آندے نے اے اللہ سانو عذاب جہنم تو بچا کے رکھی تو ویاں تے نہیں بیٹھے رہندے اگاں تے نہیں بیٹھے رہندے او سائیں تو وہاں پا کے نہیں بہ رہندے وے او تے اندر اللہ سانو اگ کولوں بچا کے رکھے آ ویکھ لا اگ دی عبادت نہیں کردے اوے آتش پرست میرے ولی نہیں ہویا کردے او تے آتش نار کولوں ہائے ہائے او ہر وقت پناہ منگدے نے تے اللہ فرماندے نے اگے جا کے والذین اذا انفقوا لم یسرفوا وَلَمْ يَقْتُرُوا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا اگلی گل ذرا نوٹ کر لو والذین لا يدعون مع اللہ الہا آخر کاموں کی والے ہو ارد گرد توڑ والے ہو پروانے ہو سڑو سڑو اللہ دے ولیاں دیاں پہچانا کی نے انہاں دے صفات جمیلہ کی نے والذین لا یدعون مع اللہ الہا آخر میرے ولی رب دے ولی رب نال دوجے نو پکار دے ہی نہیں پتہ اے لگا کہ رب نال شرک کرنے والا نہ رب دا ولی نہ ایمان والیاں دا ولی نہ آپ ولی نہ ایمان والیاں دا ولی گلاں دو جے مشرک آپ وی ولی نہیں تے ایمان والیاں دا ولی وی اے قرآن دس رہا نشانیاں قرآن سنا اللہ دا ولی مشرک نہیں ہو سکدا بدتی نہیں ہو سکدا فرائض دا تارک نہیں ہو سکدا سنتاں دا تارک نہیں ہو سکدا او دی شکل و صورت وی کتاب و سنت دے خلاف ہو سکدی او دا قول و فعل قرآن حدیث دے منافی ہو سکدا اے ہے رجسٹرڈ ولی قرآن دے کاغذات وچ اجے نہیں سمجھے اگے چلنا اللہ فرماندے نے ولا یقتلون النفس التی حرم اللہ الا بالحق ولا یزنون ترجمہ سناوا ترجمہ سن لا فرمایا رب دے ولی قاتل بھی نہیں ہندے ولا یزنون تے زانی بدکار بھی نہیں ہندے ناراض نہ ہویا جے ناراض اخبارات وچ ایک پاکستان دے
سارے مزاراں دا سروے کر کے رپورٹ شائع ہوئی ہے اور اس رپورٹ